الحاوی الفتاوی دے اندر حدیث موجود ہے، مولا علی فرماندے نے جنت دے وچ نا اللہ نے ایک درخت پیدا کیتا ہے جن دا پھل سیب نال وڈا تے انار تو چھوٹا ہے، سیب تو وڈا انار تو چھوٹا ہے تے مکھن دے نالوں زیادہ نرم ہے گا جی، مکھن نالوں زیادہ نرم ہے۔ میٹھا کنا ہے، کچھ پھل بازاروں خریدے جاؤ میٹھے ہوندے نے، کچھ کوڑے ہوندے نے۔ مولا علی کو پوچھا علی میٹھا کنا ہے، فرمایا شاید نالوں زیادہ میٹھا ہے گا جی۔ ایڈا والا پھل سوال پیدا ہویا، یا علی ایڈا والا پھل کیڑا بندہ کھاوے گا جیڑا مکھن نالوں نرم ہے، شاید نالوں میٹھا ہے تے خوشبو پتہ کیویں دی؟ فرمایا مشک نالوں زیادہ اس پھل دے وچوں خوشبو آندی جے۔ اینی اعلی خوشبو، ایڈا میٹھا پھل، ایڈا نرم پھل۔ مولا علی کو پوچھا علی پاک کیڑا بندہ کھاوے گا؟ فرمایا جیڑا بندہ نبی دی ذات تے رج کے درود پڑھے گا نا، رب اس بندے نو جنت دا پھل کھلاوے گا۔ جیڑا بندہ نبی دی ذات تے کثرت نال درود پڑھے گا جنت دے پھل وہی بندہ کھاوے گا۔ اسی چاہیے سانو یہ کہ اساں راج کے درود پڑھیے مصطفیٰ دی ذات تے۔ اچھا ایک میں تانوں گل ویسے بھی کر دیواں،